کی کراں، دو دن رہندے نیں عید دے۔ سمجھ نہیں آندی پئی کیویں نظام چلنا۔ مینوں پٹو، ہور تاں تیتھوں کجھ ہونا کوئی نہیں، میرا ستر گھتو۔ جس لئی بولدی ہے نا، مگھی ہوئی گل کردی ہے، پتہ نہیں تینوں مسئلہ کی ہے۔ کیوں، ہن ایہہ کیہڑی میں مگھی ہوئی؟ تینوں سچیاں دیاں تاں مرچاں لگ جانیاں۔ تمیز نال ہی گل کر لئی کر مڑ، شرم حیا کوئی نہیں ہوندا۔ پوشاک تیری تاں ترکدی ہوئی، توں باہر نکلیں کوئی دھندا کر لویں، تیرے تاں کپڑے گندے ہوئے، تیرے نالے بوٹ گندے ہو جاندے ہوئے۔ نہیں، بندیاں دے وچ میں کدے اگاں پچھاں جانا تے ایہہ سوٹ پا لواں یا بوٹ پا لواں، تینوں کی ڈھڈ پیڑ چھٹ پوندی ہے؟ مینوں ایہہ ڈھڈ چ پیڑ کوئی نہیں بھئی توں کپڑے پا لینا، مینوں ایہہ ڈھڈ چ پیڑ ہے بھئی عید سر تے آ گئی ہے تے مینوں کوئی شے لے کے دتی ہے؟ تینوں شرم حیا آندا پیا یا کوئی نہ؟ میں کیہڑی شے لئی ہے اپنے کن؟ تیرے کول تاں اگے ہی بانے سائے نو۔ کتنے نیں؟ ترے سوٹ ہن، اوہے دھو دھو کے پائی ودا ہونا، کتنے کو بانے نو؟ ہاں، مینوں پتہ، توں مینوں باہلیاں گلاں نہ سنائیاں کرو۔ تے مینوں نہیں پتہ، مینوں عید دی شاپنگ کروا۔ نالے ایہہ دسو، او بھیناں میریاں نو، او بھنیاں کی سوچدیاں ہوسن بھئی چنگا بھلا ایندا سوہنا گبھرو گھر والا ہے تے سانوں عید وی نہیں دے سکدے۔ توں نمبردار نہیں لگی ہوئی ہے ساریاں دی؟ ایہہ دس، بھیناں واسطے بھرا عید لے کے جاندے، نہ کہ ہن توں لے جاونی۔ نالے توں کیڈی زمیدار نہیں ہے جیہڑی توں عیداں اتھوں لے کے بھیناں واسطے جاونا۔ ہلا ایہہ دس، اگر میں انہاں نوں عید دے چھڈاں تے اس وچ کوئی ساڈی بے عزتی ہو جاونی؟ عزت تیری بننی ہے، میری کوئی نہیں بننی۔ اپنا چولہا چلدا نہیں پیا تے ملخ دے بارے سوچدی۔ ہاں، ایہہ تاں سچی گل ہے۔ تے توں میری شاپنگ ہوندی نہیں پئی تے انہاں نوں میں کی جا کے دیونے؟ تینوں میں لے جانا عید فیصل آباد آل کے شاپنگ ہال اچ نا، اوتھے میں تیری شاپنگ کرا کے لے آنا۔ کوئی 40-50 ہزار والا سوٹ لیسیں یا کوئی سستا لے؟ مینوں تاں امید تے اتھے کوئی 100 والا وی کوئی نہیں بھئی توں مینوں لے کے دیسیں چا اتھوں لنڈے۔ تے میرے کول ٹکا وی کوئی نو، تے نہ امید رکھیں مڑ وی۔ بندے تاں تینوں ویکھ کے آہندے ہوسن، آ شیر آندا پیا، ایندی جیب وچ تاں بڑے پیسے نو۔ چگالا، چگالا کو بھرم ہوندا ہے بندے دا۔ توں کیوں ونجینی ہے بھرم میرا؟ تے میرا کیوں بھرم ونجائے ہو؟ میرا وی کوئی بھرم بنا لا۔ نہیں، توں اتھے ڈیریاں تے بہنا تے ملخ کول اتھے جھیڑے بنھنے نیں۔ تیرے پلے تاں ہے کجھ نہ، توں ڈیرے کیہڑے بنھنے نو؟ او گھر موڑ وی نا، چنگی بھلی جتھے بہواں میری بندے عزت کریندے نیں، گل بات آلا میں۔ چلو، صحیح ہے۔ کمیندا کجھ نہ ہوساں نا، پلے ککھ نہ ہوسی، لیکن چوں بندیاں دے وچ عزت ہے میری۔ ہاں، ایہو عزت ہی تاں لئی ودا۔ اے توں رن ہے جیہڑی ایتھے چبل چبل لائی رکھنی ہے تے اگوں تکرار لینی ہے۔ گھر ساڈے ہک ٹائم دا مسے سانوں ٹکر لبھدا تے باہر توں عزت بنائی ودا۔ منہ نہ اڈے نا، میرا دماغ نہ خراب کر۔ میری گل سن آ میں شیرو، میریاں گلاں نال دماغ تے تیرا بہت جلدی خراب ہو جاندا ہے۔ میں جانی آں مڑ، میں کسے دا دھندے کر آونی آں تے پوچے مرینی آں۔ میں سنیندی کی پئی ہے؟ میں سنیندی کی پئی ہے؟ جا دفع ہو۔ اچھا، تینوں کوئی فرق ہی نہیں پوندا؟ کوئی نہیں میں فرق پوندا۔ ہاں، تینوں پونا کیوں؟ توں کیہڑا لایا نا، نالے توں کیہڑا جا کے اوتھے پوچے مارنے۔ جتنا ٹائم بہنا نا، توں بھونک توں علاوہ نہ کوئی ہور کم ہے ہی کوئی نہ۔ توں اوہ پٹی رکھنی ہے تے ہن لگی رہو، مڑ شروع رہو۔ ہن اے منجی ہے تے توں ہے۔ او میری گل تاں سن لا۔ اے بندہ کریندا کی ہے تے کرو کی ہے، جاؤ کیہڑی پاسے؟ اینوں میریاں سچیاں دیاں مرچاں لگدیاں نیں۔ ہن میں ہی جانی آں تے جا کے کسے دا کم دھندا کر کے اس نوں وی تنینی آں تے آپ ہی تندی آں۔ مصیبت جئی۔ چھوریا، تینوں کون آہدا نوہ پالش؟ اے دے بس شادی تے گئی اگلے دن ابو، تاں پر لائی۔ او نہ لائی کرو نوہ پالش، اس نال نماز ہی نہیں ہوندی۔ ابا جی، اے بس اج کل the fashion ہے، بچیاں لاندیاں۔ خیر ہے، ہالے میری کیہڑی عمر ہے؟ نہیں، عمر دے کوئی نہیں، نوہ پالش لکھی پئی، بھئی تساں نوہ پالش ہی لائی رکھنی ہے۔ اوئے نہ لائی کرو، نہ نوہ ودھ ہونی چاہیدی تے نہ نوہ پالش لگی ہونی چاہیدی۔ ساری زندگی کم ہی کرنے۔ کی گفتگو ہوندی پئی ہے؟ او میرا پتر ہے نا، پالش تے کریندا بیٹھا، میں ایہہ چیزاں نہیں چنگیاں لگدیاں۔ تے او تے میں وی لائی ہوئی ہے ابو۔ ہاں، اداں ہی ویکھ۔ گھٹ لگ بندہ، توں وی سیار ہی ہے۔ ابو، نوہ پالش دا کی ہوندا ہے؟ جھٹ فیشن ہی ہوندا ہے نا۔ فیشن ہوندا ہے۔ ہن عید تے چلو بندہ لا لیندا ہے، جن عید تے جن دو دو راہندیاں۔ اچھا، شادی تے کوئی نہ یا ساڈی نوہ پالش ویکھی، ہن ویکھی ہے؟ ویکھی ہونے نا۔ اچھا ابو، اسی لا دیساں ہے۔ تے دوسرا اے ہے بھئی او ملنگی نوں عید دے چھڈی نے؟ نہیں۔ دے چھڈو آ، اوندے نکے نکے بال ہن، ملازم بندہ ہے۔ دے لینے آں میرا پتر، ہن آخر کل پرسوں عید ہے، کل چاند رات ہے۔ لیکن اسی وی تاں اپنا فرض ادا کر چھڈیے نا۔ دوسرا اے ہے بھئی نا، او میری جیہڑی اے کون ہے؟ پتہ۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ باجی نادیہ تہاڈا ہی ناں ہے؟ میرا نام ہی ہے۔ اچھا، اچھا۔ خیر ہووے۔ کم آہی تہاڈے نال ہک نکا جیہا۔ کی خیر دا کم ہے میرے پتر؟ ابو کوئی ہوسو سو۔ ساڈے سامنے نہیں دسن دا؟ نہیں، نہیں، کہ تہاڈا ہی دسن دا ہے۔ باجی جی، کم چاہیدا ہے، اگر تساں کوئی کم کروانا ہووے تاں برتن وغیرہ یا صفائی۔ ہاں ابو، ویسے اس دی گل تاں صحیح ہے، میں تاں چھوہر لبھدی ودی آموں۔ چلو شکر ہے توں آ گئی ہیں تے۔ میرا پتر، اونج بندہ کم چور بن جاندا، ہن تہانوں کیہڑی چیز رکھن دی لوڑ ہے؟ ابو، میرے اپنے ذاتی کم وی ہوندے ہن۔ ہن ایتھے اسی بھانڈے دھوندیاں پئیاں ہوویے یا کپڑے دھوندیاں پئیاں ہوویے تاں سوہنے لگساں ہے؟ دسو تاں سہی مینوں، لوگ کی آکھسن، جیون خان دیاں دھیاں۔ کوئی مسئلہ نہیں ابو جی، کجھ وی نہیں ہوندا، رکھ لینے، اونج وی تاں کم بتھیرے نا۔ اگے کدے کم کیتا توں؟ نہیں باجی، اگے تاں میں کدے وی نہیں کم کیتا تے ہن پہلا گھر تہاڈا ہی ہے۔ چلو، گھر دے تاں کم شم کردی۔ ہاں جی، او تسی بے فکر ہو جاؤ، مینوں سارا ول آندا۔ شادی شدہ ہے؟ ہاں جی، شادی شدہ۔ اچھا۔ چھورے، کارڈ ہے؟ کارڈ میرا تاں کوئی نہیں، میرے گھر والے دا ہے۔ گھر والے دا ہی؟ ہاں جی۔ انج کری نا، توں اپنے گھر والے دا کارڈ لے آویں تے انشاءاللہ تعالیٰ نا تینوں اسی کم دے دیساں، سانوں وی ضرورت ہے کم والی دی۔ اچھا، پکا ہو گیا، کل آ میں آ جاواں؟ کل آ توں آ جاویں کم تے وی تے گھر والے دا I D card وی لے آویں۔ یا گھر والا نال لے آویں یا اوہدا کارڈ لے آویں۔ چلو ٹھیک ہو گیا، مہربانی، میں مڑ چلدی ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ابا، ویسے نا چھوہر وی اچھی ہے، ہاں۔ شریف جہی لگدی پئی ہے۔ حالات میرے پتر نے کوئی نہ، ٹھیک ہے، تسی رکھ لو۔ جی۔ میں اسے وجہ توں اوندے کولوں پہلے پچھیا ہے، توں کنواری ہے کہ شادی شدہ ہے؟ تے جیہڑی شادی شدہ عورت ہوندی، اوندا کوئی نہیں مسئلہ مسائل ہوندا۔ جس ٹائم اوندے گھر والے دا I D card آ جانا نا ساڈے کول، تے اوندے یا گھر والے دے متھے لگ جساں ہے۔ او تاں میں آپے گل کر لیساں نا میرا پتر۔ مڑ کم پکا ہو جانا، مڑ سانوں کوئی نہیں مسئلہ۔ ہاں، اگر اسی کنواری کوئی چھوہر رکھی ہے نا، اس دی مڑ ڈھیر ساری ذمہ داری ہوندی ہے۔ تے او مڑ ذمہ داری جیہڑی ہے نا، نبھانی بڑی مشکل ہو جاندی۔ او تے رکھنی نہیں چاہیدی۔ تے نالے ویسے وی میں ہن تیکر اگر کنواری کوئی رکھنی ہوندی چھوہر تے میں رکھ وی لئی ہووے آ، لیکن میں آپ ہی نہیں رکھی، میں انہاں چیزاں نوں سمجھدی ہاں۔ حالات ہی بیٹا کوئی نہیں رکھن دا۔ کنواری چھوہر تے رکھن دا حالات۔ ابو جی، رکھ لینے آں، کوئی مسئلہ نہیں، کجھ وی نہیں ہوندا۔ اچھی ہے بیچاری، شکل دی تے بڑی شریف لگدی پئی ہے۔ تساں وی نال نال کم کرنا، منجیاں تے سوتن نہ بن جاوے آ، کیونکہ اگاں جدے دیونی ہوندی ہے نا، انہاں کم لینے ہوندے۔ الحمدللہ، مینوں تاں سارا آندا ہے، آ اپنے ڈھگے کول پچھ سکدے ہو بھئی اے کوئی نہیں کم کردا، اے بس سرخیاں، کپڑے تے جتیاں، بس۔ ابو ویکھ لا ہن، میں کردی تے ہاں۔ پترو، کم کریندے نوں، اگاں جدے جویندا ہے نا، کم دا ول نہ آوے نا، تے پنیندی کون ہے؟ ماں۔ تے ماں تہاڈی کیڈی چنگی ہے۔ اگاں ہو جاسن، آہندی پئی اگاں ہو جاسن۔ اگاں ہو نہ جاسن، اتھاں ہی میرا پتر نال نال کیتی رکھی۔ تیری مہربانی، سوہنی جہی چاہ بنا جا کے، جا۔ میرا پتر۔ جی ابو۔ تینوں لش پش گھٹ رکھی کرے۔ بہوں ابو اے فیشن کریندی، میں کی کراں؟ میرا پتر، اج دا حالات ماحول ہے کوئی نہ لگدا۔ اے وڈی ہوون دے باوجود وی ایندے چ عقل کوئی نہیں۔ میں اینوں سمجھیندی ودی ہوندی آں، چھورے سرخی نہ لائی کر ڈھیر، چھورے اے کپڑے ڈھیر نہ پائے کر۔ ٹھیک ہے، اسی جیون خان دیاں، جیون خان سردار دیاں دھیاں، لیکن ایندا مطلب اے تاں نہیں بھئی اسی فیشن کریندیاں وتیے۔ میرا پترو، اینوں سمجھائیں، نالے وڈی ہے، میں آکھ کوئی نہیں سکدا۔ میں نہ ہن میں کی آکھاں؟ تینوں میں وی جھڑک لینا۔ اچھا ابو، کل نا پیسے تاں دیویا مینوں۔ کیوں؟ کیوں دا کی مطلب ہے؟ میں کپڑے لینے نے، اگلے دو سوٹ لین، او تھوڑے ہن۔ تے میں تہاڈے نال جاساں میرا پترو، میں ابو، تسی نال ہی جانا۔ ہاں، بس ہن۔ لیکن اے ہے، پیسے تساں مینوں دینے۔ میرے کول، میں اتھوں نہیں منگ سکدی بازار چ۔ ابو، اے پیسے تسی دیویا، میں اے شے لئی اے۔ ابو، اے پیسے تسی دیویا، میں اے شے لئی اے۔ چلو، جس ویلے میں پگڑی لیساں نا، میں آکھساں، نادیہ دھی، آئے پیسے تے دے میری پگڑی دے۔ اتنے تہاڈی جیب وچ ہوندے آ۔ اچھا۔ ہاں جی، تے پگڑی دے نے تسی میرے کولوں منگدے۔ ٹھیک ہے جی، اللہ پاک انہاں نوں، میرے دھیاں نوں رنگ لائے۔ تے دھیاں گھر دیاں رحمت ہوندیاں۔ بہوں چنگیاں دھیاں، اللہ زندگی کرے نے۔ عید نی پئی سرو کے کداں نال۔ او رومن دے پترا۔ جی۔ پانی لڑھیا ہویا ہے، بندہ اتھوں مینوں آکھ گیا وے، پانی تہاڈا لڑھیا کھلوتا ہے۔ چاچا، چاچا، میری گل سن، میں دو ویری وناں بدھا، او اتھے ریتلی زمین ہے، اسے ٹائم ونا ٹٹ جاندا۔ تے مڑ اودا خیال رکھ لے، بندہ یا ہن ول بنا۔ میں ہن پتہ کی کروں، میرا دل ہے اتھے دو ترے اٹاں لے جانا، او رکھے نا ونے دے وچ، توں ٹپے وگے سو، او بندھ کے تے مڑ او چنگا پکا ہو جاسے۔ تے میری گل سنو، کل اے چاند رات ہو۔ ہاں۔ پرسوں اے عید ہو۔ ہاں۔ میں تینوں اتھوں گھٹ ہی لبھنا، کیونکہ اساں سو پاسے عید دیونی ہوندی ہے۔ ٹھیک۔ تے آ مہربانی کر، انہاں دو دیہاڑیاں دے وچ نا، آ توں اکلے ڈھیر خیال رکھنا ہے۔ تے نالے اساں غریباں دی وی عید ہے، تہاڈی تاں بڑی عید تساں تاں دیونی ہوئی جا کے، تے میری عید انج آونی ہے، بھئی اللہ دے بندیا، میرے بالاں دے کپڑے درزیانی کول پئے نے، میں کپڑے وی چا لیاونے نے، تے نالے انج ہے بھئی مینوں کوئی خرچہ پانی وی دیو۔ توں میری یاد دے وچ ہیں، اللہ دے بندیا، توں انجے سمجھ ساڈا گھر دا فرد ہے۔ تے میں نا، آ ہک آدھ دیہاڑ ہی ہے، چاند رات تاں کل نہیں۔ ہاں۔ ہیں؟ کل شامی میں تینوں گھر گھلیساں تے عیدی دیساں۔ تے اونج وی تینوں کوئی خرچہ پانی جیہڑا توں آکھیا، او وی دیساں۔ میں تاں اللہ دے بندہ چوتھی دیہاڑ سردار جی مانگ، مانگ، مانگ تے ایہو دمی تے پرسوں تے دمی تے سارے تہانوں اپنے تے کماں دا پتہ لگ گئے تے کوئی نہیں پتہ بھئی کتا دمی تے شام تے سانجھ ڈھوراں دی کریندا ودا۔ او کریندا توں ہیں اساں دی، کداں میں تینوں آکھیا ساڈی نوں کریندا۔ مگر اے دو دیہاڑاں میں کوئی نوں آونا۔ ہاں۔ میں کدی کدائیں تے کدی کدائیں جو میں چھوری نوں نال لے کے جاونا تے اساں عید دیون جاونا۔ میرے اینج دل ہے، میں تو عید توں اُتے چ دیویں، میں بالاں دے عید توں اُتے، میں عید توں اُتے منا لیساں عید۔ کیوں یار؟ اپنی عید منا۔ کیوں تینوں عید توں اُتے تینوں میں کیوں دیونے نو؟ تیرے بال او میرے بال ہن۔ بال بنے کھلے۔ بھئی اللہ دے بندے، اے تاں سردار جی تہانوں پتہ ہے بھئی ساں دے بوہے کیہڑے بوہے تے جاوے۔ میں ایویں خوشیاں دمی دے منیندا پیا، دمی اٹھا سارے پٹھے وڈھے، مڑ کترے، مڑ گتے، مڑ پھوڑا پیا مریندا۔ پئی میرے سرداراں آونا تے انہاں مینوں راضی کر کے دیونے، بھئی عید ہے تے توں اپنے بچیاں دی آ کے عید کر۔ مینوں کائی لوڑ دی تسی عید اپنے کول، اپنی یار، توں بے فکر رہو۔ آئے کیویں اج دی دیہاڑی کڈھ تے کل چاند رات نوں تینوں گھر وی گھلنا ہے، تینوں عید وی دیونی ہے، تینوں ہور وی خرچہ۔ میں اج تے جھٹ ودا، کل جے میں تساں نہ دتی تاں میں پھوڑا رکھ کے وگ جاونا۔ میں پیا نا، توں پھوڑا رکھ نہیں۔ ہاں۔ توں پھوڑا ماری سر اچ میرے اچ۔ نہیں، ساڈی مجال گئے، ساڈے بزرگ۔ مڑ یار، ایہہ گل وی ہے۔ نہیں، نہیں، میں ایک گل تہاڈے نال نہ لوڈ کراں تے کراں کیہاں دے نال؟ مڑ انج دے میرا تے اے ہے بھئی سردار جی، صبح جیہڑا نا، تساں لازمن دیونے جی، بچیاں کپڑے کپڑے چاونے، کنا مہندی لاونی بچیاں، کنا نہاونا دھوونا، نکے نکے بچے مڑ کدوں منگی ہن؟ ٹھیک ہے، کل انشاءاللہ۔ ٹھیک ہے جی، اللہ پاک سکھ دیوی تے خیر تے خوشی نال جاویں تے کوئی دکھ نہ ہووی، میرے آکھ تسی بہوں چنگے ہو۔ چنگا ہے۔ کیہڑی پاسے جاواں؟ میرے گھر والے نوں نا گھر بہون آوندا ہی نہیں۔ ایتھے کیوں بیٹھا ہویا؟ کیوں؟ ایتھے ہن باہن تے وی پابندی ہے؟ نہیں، گھر آ کے بہویں آئے آندی پئی آں۔ ہاں، بڑی خوش خوش ہیں، خیر ہووے شالا اج۔ خوشی والی گل ہے۔ کی? تیرے کن کم ڈھونڈ لیا ہے۔ میرے کن کم؟ ہاں۔ کس واسطے؟ کوئی نوں کم کرنا۔ کیا کم؟ اگے تاں توں آہنا مینوں کم نہیں لبھدا، تے ہن میں تیرے کن کم سوکھا ڈھونڈ کے آئی ہاں۔ کی کم ہے؟ دسینی آں، ہن حوصلہ تے کر، مینوں پہلے ساہ تے کڈھن دے۔ نویں مصیبت تے پے گیا۔ ہلا گل سن۔ او سردار جیون نہیں؟ ہاں۔ اج تے میں کم تے گئی ہاں موں اج او۔ ہاں۔ تینوں پتہ ہے اس دیاں دو چھوریاں نیں تے ہک دوئی توں سوہنیاں نیں۔ انہاں کی چھوری نال میں نکاح کرنا؟ بہوں جلدی اپڑ جانا اینڈ تے۔ میں ایہہ تاں تینوں گل سمجھاواں امو۔ کی مطلب ہے تیرا؟ گل سن، ہک ہے وڈی، ٹھیک ہے، او تاں سوہنی تاں ہے پر مینوں اتنی خاص پسند کوئی نہیں۔ تے جیہڑی دوئی ہے نا نکی نادیہ، او ایتھے، او میں تیرے کن پسند کیتی۔ کم تاں میرے واسطے ہے ڈھیر اوکھا، لیکن کی کریے، مجبوری دا ناشکریہ۔ پہلے مینوں توں ایہہ گل دس بھئی توں ہوش حواس وچ ہے؟ ہاں، تے ہوش حواس وچ ہاں۔ اڈی تاں نوں بیٹھی، پاگل تاں نوں ہوئی ہوئی، کی شراب دا گھٹ تاں نوں لے کے آئی، بھئی کی بکی جانی تے بکواس کیتی جانی ہے؟ آ مشیر، اج میں خوش بہوں، اسے توں تاں پٹھیاں سدھیاں گلاں کردی پئی آں تے میں بالکل ٹھیک ہاں۔ تے تمیز دے دائرے چ رہ کے گل کر، کیویں دیاں گلاں کردی پئی ہے؟ اوندی چھوہر چنگی ہے، فلانی چنگی ہے، دھنگانی چنگی ہے، تے اینج ہن تے یہ ہن تے وہ ہن۔ ہلا توں بس کم ایہہ کرنا ہے۔ ہن سدھی میری گل سن، جیہڑی اوندی نکی چھوہر نہیں نادیہ، ہاں۔ توں اس نوں پھساونا ہے۔ لکھ دی لعنت ہے تیری سوچ تے، تے تیری اس گل تے، تے تیرے اس کم تے۔ ہاں، او تیرا بندا ہے، کیونکہ میں تیری سوانی ہاں تے ایہو جیہاں گلاں کردی چنگی تے نہیں لگدی۔ پتہ کی گل ایہہ ہے کہ مجبور آں اسی ڈھیر سارے، سمجھ آئی اے؟ ہتھ ہن ساڈے تنگ، نالے میرا گھر والا سوہنا وی ہے، اونوں کم تاں لبھدا کوئی نہیں اوندے۔ گھر والے نوں ویچ۔ ویچ، سودا کر گھر والے دا۔ ویچ۔ ایہہ کیہڑی ڈیوٹی ہے تے ایہہ کیہڑی نوکری ہے کہ توں جا تے اوندی دھی نوں پٹا؟ امشیر، انہاں کول بہوں پیسے نے، بہوں چھوہر دی گھر وچ گل سنیندی ہے۔ او میں گئی ہاں نا کم واسطے، تے اوندے پیو تاں نہ کیتی۔ ایہہ سوانی نوں ہو کی گیا؟ دل پیا آہندا میں یا اپنے سر چ اٹ مار دیواں تے یا تیرے سر چ ماراں۔ جدوں ساڈے کول پیسے آ گئے نا، تو مڑ بہوں خوش ہو جاونا، اس ویلے تو پچھتاونا ہے بھئی میں سوانی نے اٹ نہ مارنی۔ استغفار، توبہ۔ آ سدھی لین تے آ تے کم دس، انہاں دا کم کی کرنا ہے؟ انہاں دا کم گھر دا۔ یا اوندے پیو آکھیا میری دھی نوں آ کے پٹاونا ایسوں؟ اوندے پیو نہیں آکھیا، میں آہندی پئی آں۔ میری گل سنو، ایہو جی چھوہر لگدی تے نہیں پئی، لیکن تینوں میں آہندی پئی آں، توں اوندی دھی نوں پٹا، اوندے کول پیسے ہن، اونوں اپنی انگل تے نچا تے اوندے کولوں پیسے چھکی تے ساڈے کول وی، ساڈے وی ہتھ ٹھیک ہو جاسی۔ توں عورت نہیں سمجھنا کدی زندگی دے وچ وی۔ کیوں؟ او جیہڑے توں سکھ لبھدی پئی ہے نا، او تیری واسطے بہوں دکھ دیسن۔ میری واسطے کجھ وی نہیں ہوندا، ایہہ تے میں سوچ کے آئی ہاں۔ مینوں پتہ ہے بھئی دکھ تاں ہونا ہے، لیکن کوئی نہیں، میں جھٹ دا جھٹ برداشت کر لیساں۔ پیسے مگر تے اپنی خوشی مگر ہو۔ آ توں گئی جو ہیں تے انہاں نال کی گل کیتی ہے تے او مینوں تھوڑی سمجھا۔ اوئے، انہاں نال تے میں کم واسطے گئی ہاں، موں تے انہاں آکھیا وی ہے، کل کم تے آ جاویں، اپنے گھر والے دا I D card لئی آویں۔ او تیرا I D card دھمی لے جاساں۔ تے توں ایہہ کم کر، او توں اوندی دھی نوں پھسا، انہاں نال چکر چلا، ہو سکی تاں نکاح وی کر لویں، میں تینوں کجھ وی نہیں آہندی۔ گھر باجا، میری گل سن، تیری طبیعت مینوں صحیح نہیں لگدی پئی۔ ادوں پئی آہنی ہے اونوں پٹا، ادوں پئی آہنی ہے تیرا کارڈ لے جاونا۔ او چنگا لا، میرا کارڈ لے جاسیں تے اتھے شو ہو جاساں میں، بھئی میں تیرا گھر والا۔ مڑ کارڈ میرا لے جا کے تے شو کراونا ای بھئی میں تیرا گھر والا۔ مڑ میں ہن پٹاونا کی ہے تے اس پٹیونا کی ہے؟ اچھا، مطلب توں تیار ہو گیا؟ نہیں لے جاندی تیرا I D card. توں بس ایہہ کم کر چا، ٹھیک ہے؟ جدوں ٹویا آپ خود کھٹدی پئی ہے وچ ڈھان واسطے اپنے کان، تے مڑ مینوں کیہڑا مسئلہ؟ مڑ اونج مرد نوں کی چاہیدا؟ امشیر، اونج ہک کم مڑ کریں، میرے ولوں کجھ ویکھیں سہی، سمجھ آئی ہے نا؟ ہاں، ہاں، اگر پٹی گئی نا، ہاں۔ تیرے ول ویہندا رہساں گیا۔ رہساں اوندے کول تے ویکھساں تینوں۔ او، اللہ چال، جیویں کرنا وی کر لویں، لیکن ایہہ کم کر سہی۔ اتھاں اٹھی۔ پاگل ہو گئی ہے، یقین کر لیا۔ بیٹھی رہی کرو۔ ہور ہن کیہڑی اتھے بن پارک بنی پئی جیہدے وچ میں پھرن وگ جاواں؟ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ بہو، آ گئی ہے؟ ہاں جی۔ تے I D card لے آندا ای؟ او باجی جی، I D card تاں لبھدی رہی ہاں تے میرے گھر والے دا I D card لبھا کوئی نہیں۔ تے جی مڑ کیہڑا رولا، میں کیہڑا کتوں پروں دی آں، اکے تھیں دے تاں جی ہاں، مڑ لبھا تے میں لے آؤساں ضرور۔ اچھا، اللہ خیر کرے۔ ہاں جی۔ کوئی نہیں مسئلہ، میں ابو نال کر لیساں۔ ہاں جی۔ کیونکہ ابو جیہڑے ہن نا میرے، او بڑے غصے والے ہن۔ تے ایہہ راہ جاندے، اس کدی نہیں ملازم رکھے۔ تے بہرحال ایہہ ہے بھئی توں چلو چھوہر ایں، عورت ذات ہے، تے میں ابو ہوراں نال آپے گل کر لیساں۔ کوئی نہیں مسئلہ، اگر نہیں لدھا نا تاں زبان ہی I D card ہے، نالے اکے تھیں اچ رہندے آں، کوئی نہیں مسئلہ مسائل۔ باجی جی، اونج ہک گل کراں؟ تسی اونج بہوں چنگے ہو، مینوں تاں بہوں پسند آئے ہو۔ میری گل سن، چنگا رب دا ناں ہے، میں انسان ہاں۔ تے باقی ایہہ ہے، توں خود بہوں چنگی ہے، تاں تاں تینوں میں چنگی لگدی۔ اچھا باجی جی، مینوں کوئی کم دسو، میں کم کراں۔ توں انج کر، اندر پہلے کمرے دی صفائی کر لا۔ ہاں جی۔ ایہہ سارے نا بیڈ بوڈ جیہڑا ہے، اس نوں چھنڈ چھونڈ لا۔ تے مڑ انشاءاللہ تعالیٰ نا اگلا کم تینوں میں مڑ دسدی۔ جھاڑو کدے پیا ہویا ہے؟ اندرے ہر چیز تینوں لبھ جاسی۔ ٹھیک ہو گیا۔ آ گئی؟ ہاں جی ابو، آ گئی۔ اور لے میرے کارڈ لے۔ ابو، کوئی نہیں I D card اوندے گھر والے دا لدھا۔ او آہندی پئی اے بہوں لدھا ہے تے کوئی نہیں لدھا تے اج میں جا کے مڑ لبھساں۔ تے اودا کم تے آ جاسی جے I D card لے سی۔ ابو، کی ہو گیا نے؟ اکے تھیں دے آں اسی، اسی کیہڑا باہر دے آں یا او کیہڑا باہر دی ہے؟ ویسے ہی ابو جی چھوہر صحیح لگدی پئی ہے، شریف ہے بیچاری، کوئی مسئلہ نہیں۔ ہن میرا پتر مڑ آپ ہی ذمہ وار ہے اس دی۔ ابو، اس دی ذمہ واری میں چا لیندی ہاں، کجھ وی نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ باقی ایہہ ہے بھئی او کم تے آ گئی ہے نا، تے سانوں کوئی مسئلہ نہیں۔ میں تہانوں ایندے پچھوں وی آکھیا بھئی ایہہ چھوہر اچھی ہے، تے کوئی نہیں رولا، I D card نہیں لدھا تے کی ہو گیا؟ باقی میری بہن، کوئی تیرے شکایت دا موقع نہیں آنا چاہیدا۔ باجی جی، تسی پریشان اچھا میرا پتر، میں جانا کدے تے کپڑے استری کروا کے رکھیں مڑے دے کولوں۔ اچھا ٹھیک ہے ابو، توں جا کمرے دی صفائی کر، تے باقی میرے ابو دی گل دا غصہ نہ کریں۔ نہیں، نہیں، نہیں باجی۔ ابو میرے سخت مزاج ضرور ہے، لیکن دل دے بہت اچھے۔ نہیں باجی، اگر کوئی کر وی لون تے کوئی نہیں، ساڈی مجال۔ او نہیں کردے، عورتاں نال نہیں گل کردے، میں ہی کرنی ہوندی ہے۔ ویسے صحیح ہو گیا جیہڑا آپاں ایہہ کم والی رکھ لئی ہے نا۔ ہاں، تیرا تاں چوکا چھٹا، تیری تاں جان چھٹی۔ توں تاں ہن اگے وی فیشن کریندی آ، ہن تیرے فیشن جیہڑے او ڈبل ہو گئے، اضافہ ہو گئی فیشن وچ۔ تے چھت تے کی کرن گئی آ؟ بس انج ہی تلے بہہ بہہ کے بور ہو گئی ہاں۔ میں آکھیا کہ اتلی ہوا شوا، ماحول شول ویکھ آواں چھت توں۔ ماحول شول، اگے توں جیویں چھت دا ماحول ویکھے کوئی نہیں۔ تینوں میں اگلی وار وی منع کیتا بھئی ابو نوں ایہہ گل چنگی نہیں لگدی تے چھت تے ڈھیر نہ چڑھی کر۔ تیری کوئی وی گل ہوندی ہے نا تے ابو میرا سر کھا جاندے آ۔ اچھا، کچھ نہیں ہویا، پھر کی ہو گیا، چلی گئی ہاں چھت تے تاں۔ چلی گئی آ چھت تے تاں۔ ایہہ تیرے چ مہاجر کدوں وڑ گیا نی؟ ایہہ اتے کسے مہاجر نال تاں نہ گل کریندی رہی یا کوئی مہاجر اشارے کریندا رہے؟ میں نہیں گل کردی کسے نال۔ مینوں جا آندے رہو، اونوں دس، او کردی اک کم۔ توبہ یا اللہ، توبہ۔ ایندی تاں مینوں سمجھ کائے نہیں آندی اپنی بہن دی، بھئی ایہہ کسے ٹائم کیویں ہو جاندی ہے، کسے ٹائم کیویں ہو جاندی۔ پتہ نہیں کیہڑا بربرا پوندا اس نوں۔ جاہل جیہا بندہ ہے نا، پڑھیا لکھیا تے ہویا کوئی نہ۔ ٹھوس گلاں کہیں عید دی نہیں دیونی تے جی یہ کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ سنجاتا نے؟ صوفی دا چھوہر ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ صوفی انور دا؟ جی ہاں، جی ہاں۔ کی حال ہے؟ ٹھیک، شکر اللہ دا۔ ٹھیک ٹھاک، جی۔ مانہواں والی ٹبی چوں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے اج کیویں دل کڈھیا ای نے؟ او انج آ جی، روزگار کوئی نہ۔ اچھا۔ بالکل ہی کوئی نہ۔ تو پڑھیا چھڑے ہوئے نو۔ پڑھیا ہاں، مڑ نوکری نہ لبھے تاں کی کریے؟ تسی مینوں ایہہ دسو۔ اج کل نوکری بہت مشکل ہے۔ میں تاں چلو 12 جماعتاں پڑھیا۔ ایہہ دسو، ماڑا بندہ، غریب بندہ، میں تاں رشوت دے نہیں سکدا۔ اج نوکری لینی ہووے نا سرکاری، کوئی چھوٹی توں چھوٹی، تے 4-5 لکھ روپیہ رشوت دینی پیندی ہے چاچا۔ بالکل، پنج تاں بدھا ٹھکا ہے نا۔ ہاں، ہن میرے کول ایہہ دس بھئی اتنے پیسے ہوندے تے میں کوئی کاروبار کر لواں۔ بالکل ایہہ گل ہے۔ چاچا، تیرے کول تے اس توں آیا۔ میں تہانوں ایہہ نہیں آہندا بھئی مینوں کوئی کاروبار کر کے دیو چا۔ ہاں۔ مینوں کوئی چھوٹی موٹی ذمہ داری چا دیو، کوئی چھلڑ میرا بندا رہسی گیا، تاکہ میرا نظام چلدا رہوے۔ ماں پیو اگے ٹائم نال ٹر گئے، ساری ذمہ داری خود دی، اپنا۔ شادی شدہ؟ نہیں جی، کوئی نہ، کوئی شادی کوئی نہ کیتی جی۔ اچھا، شادی شدہ ہی کوئی نہیں۔ مڑ جنہاں دے سر تے ماں پیو کوئی نہ ہوئے ہوندیاں، کاں شادیاں کرنیاں ہوندیاں جی؟ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے ایہہ ہے بھئی جو ذمہ داری دیسو نا، ایمانداری نال نبھائیساں، تہانوں فکر کرن دی کوئی ضرورت نہیں ہے جی۔ چلو ٹھیک ہے یار۔ چھوٹا موٹا کم چا دیو۔ کی ناں دسے؟ احمد شیر۔ احمد شیر۔ مانہواں جی، ٹبی چوں۔ ٹبی مانہواں۔ تسی پیو میرے نوں جاندے ہو جی؟ جی ہاں، جی ہاں جی، میں صوفی نوں جاندا۔ جی ہاں۔ گل انج ہے بھئی میرے کول ہے اک نوکر۔ تے ہے بالکل چٹا ان پڑھ۔ اچھا، اچھا، اچھا۔ او سر رلیا ہویا میرا۔ او ڈھوراں شوراں دا؟ ہاں، ڈھوراں شوراں دا کردا ہے۔ تے گل سن، مینوں وی اک بندہ چاہیدا ہے، میرا پتر پڑھیا ہویا، پر توں تاں مڑ جان سنجان والا بندہ، تے صوفی انور دا پتر ہویا۔ جی ہاں۔ تے منشیانہ آئی، او میرا سنبھال لا۔ کہ جیہڑا لکھائی شکھائی والا کم ہونا ہے نا، جی۔ او مڑ تیرے ذمے ہونا۔ جی، ٹھیک۔ کیونکہ میں ہن نہتا گھوڑا بن جانا مڑ۔ کوئی مسئلہ ہی کوئی نہیں جی، او تسی فکر ہی نہ کرو، میں او انشاءاللہ تہانوں فکر ہی نہ ہون دیساں گیا۔ توں سمجھو تنخواہاں تنخواہاں، خرچہ مرچہ جو وی ہونا، توں میرے کول پرچی رکھ چھوڑنی ہے تے میں تینوں پیسے دے چھوڑنے۔ جی ٹھیک ہو گیا، بہتر ہو گیا۔ اے یار چنگا ہو گیا، چلو ساڈا اک میل ہی ہونا ہے۔ ہاں جی۔ تے نالے اوہدی قبر ہی راضی ہوسی۔ جی، چلو، بالکل۔ جیون دے کول کریندا ودا۔ جی بالکل۔ توں ایڈا میں کولوں جاندا تے اس تے میری بڑی بیٹھک ہوندی ہے۔ ہے نا؟ اور چلو۔ ٹبی مانہواں دے وچ میں جاندا ہاں۔ جی ہاں۔ تے اتھے تینوں صحیح دساں۔ ہاں۔ ٹبی مانہواں دی نا۔ ہاں۔ بار اسی آسے نا، صوفی انور تے میں یار آسے۔ میں نا آ گیا کر۔ چاچا ٹھیک ہے، اس دیاں تے گلاں ہی ہور آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا۔ تسی او سری چاچا جیون دے؟ جی ہاں۔ اچھا، اچھا۔ تسی کون ہو؟ میں جی ایویں سمجھو تہاڈا منشی ہاں جی، آئلا۔ اچھا، ساڈا منشی؟ ہاں جی۔ او چاچا جیون نال گل بات آ کے کیتی آ۔ ہاں۔ تے انہاں میں منشی رکھ لیا ہے۔ ماشاءاللہ۔ اگے پچھے کھاد پانی، یہ وہ سارا دیکھ بھال، تنخواہ تنخو، ساریاں دا لین دین، لیبراں دا، او سارا میرے ذمے ہے۔ حتیٰ کہ گھر تک جو سامان سمون لینا ہے، او میرے ذمے ہے۔ ماشاءاللہ پڑھے لکھے ہوئے آ، تسی اس کم وچ کدے پے گئے؟ بالا، اے کم کوئی غلط تاں کوئی نہیں ہے۔ نہیں، نہیں، ہے تاں صحیح۔ تے پڑھائی لکھائی والا ہی کم ہے نا، کھاتے شاتے اگے پچھے لکھنے شکھنے۔ ہاں، میں مڑ انج نا، میں وی ملازم تاں، میں پڑھیا ہویا کوئی نہ ایڈا۔ ہاں، بس۔ تے تسی پڑھے کیہڑے ہو؟ جی، پڑھے ہوئے ہاں، نوکری کوئی نہیں لگی۔ تے میرے واسطے اے وی ٹھیک ہے، گھر دا گھر ہے اپنا۔ نہیں، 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 چنگا کیتے، چنگی جا تے آیا میں۔ بندے تے چنگے نے۔ بڑے اللہ دے بہوں بندے اچھے نے۔ ہاں، میں تے جو شکل صورت والا، تیرے تے گڑ چ رمبے نو۔ او، کیویں؟ او، بڑا مال پکا رہتا ہے۔ ملنگی۔ السلام علیکم۔ وعلیکم۔ اے میری سردارنی ہے۔ اچھا، اچھا، اچھا جی، جی، کی حال ہے جی؟ الحمدللہ، اللہ دا شکر۔ ملنگی، اے کون ہے؟ اے جی تہاڈے والد شریف منشی رکھیا، خط لکھن والا۔ اچھا۔ آئندہ واسطے جی کوئی چیز بھی لینی ہے نا تساں جی، بھانے چوں یا کوئی خریدنی ہے، تسی مینوں حکم دینا، میں لیا کے دے۔ صرف تہاڈا حکم ہونا تے کھاتا اس لکھ چھڈنا، بس۔ چلو، اللہ پاک تھانوں سلامت رکھے۔ تے بہت اچھا ہو گیا، ابو نوں وی منشی دی ضرورت آ۔ چلو، شکل صورت والے وی ہو، تے ویسے وی ابو دے نال ٹھاسو، سوہنے لگسو۔ تے نالے ماشاءاللہ، تسی وی بڑے اخلاق والے لگدے ہو۔ گل کر۔ جی، مہربانی۔ میں تینوں اے آکھنا آہی بھئی، جیہڑا ہے نا، ابو مینوں دتے ہن پیسے۔ جی ہاں۔ تیری عید وی تے تیری تنخواہ وی۔ اچھا، دے چھڈے۔ ہاں۔ تے او میرے کولوں نا جس ٹائم گھر جاون لگے، جی، ہاں۔ او لے لویں، چلو اج تے تینوں میں تنخواہ تے عیدی دے چھڈساں۔ جی ہاں۔ اگلا تے فیر انہاں ہی سنبھالنا ہے۔ تے تہاڈا نام کی ہے؟ احمد شیر۔ احمد شیر۔ اچھا، احمد شیر۔ ماشاءاللہ، اچھا نام ہے۔ ماشاءاللہ، نام وی اچھا، صورت والا وی ہے، سوہنا وی ہے، گبھرو وی ہے، جوان وی ہے، پہلوان وی ہے۔ تے نالے مڑ زیادہ نہ بولیا کر، میں تینوں کتنی واری منع کیتا ہے۔ میری گل سن، منشی آیا تے میرا دل، اینوں پتہ لگا کیونکہ اس میرے نال رہنا، میرے اُتے چھاپے مارنے نے۔ میں تیریاں گلاں وی لکھی رکھنیاں تے توں کتنا کُ بولدا۔ ہاں۔ اچھا ٹھیک ہے، ایہو تینوں میں آکھن آئی ہاں۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ ایہہ کواری ہے چھوہر جی۔ ہیں؟ ہاں۔ ہاں۔ ایہہ پتہ کی، اللہ دے بندیا، توں تاں جیویں چوزا ہے نا۔ تے میں ابا جیہڑا نا میرا، ہاں۔ ابا صوفی انور۔ ہاں۔ او آہندا ہوندا، میرا پتر تیرا ستارہ بہوں چنگا۔ بہوں چنگا۔ نہیں، میں دعا کر، میں انشاءاللہ نا۔ پتہ ہی کی ہے، جیلے توں آئی میں ٹکریا نا تے متھے لگا، میں اس لے متھے توں پاڑ لیا وی بندہ اچھا۔ چھوہر ٹھیک ہے۔ اللہ دے بندے تے مچا نہیں، نہیں ساری، مینوں تاں گاہ ہی کدی نہیں لگا۔ ہاں، نہیں یار، پراں تھوڑا۔ مینوں دی اکھ بڑی بھیڑی معلوم ہوندی۔ ایہہ اکھ سور دا وال ہے، اس کوئی نہ کوئی چن چاڑھ کے جاونا ہے۔ ملنگی تاں سکے تے رہیا، پر ایہہ اپنا۔ نی خالدہ، تینوں اک گل دساں۔ نی ابو منشی رکھیا ای، ایڈا سوہنا چھوہر ای، کپڑے شپڑے ایڈے سوہنے پائی ودا ای نا، تے ایڈا تمیز والا تے ایڈا سینس والا ای۔ ویکھ لا، اتنے دن ہو گئے، بلکہ اتنے مہینے ہو گئے۔ ابو نوں میں آہندی پئی آں بھئی ابو منشی رکھ لو، منشی رکھ لو۔ آکھ آکھ کے میں پاگل ہو گئی ہاں، پر ابو میری گل نہیں سنی۔ اچھا، مینوں اک گل دا جواب دے۔ توں تے اگے مینوں آکھدی پئی ایں، چھت تے کی کرن جانی ایں؟ تے ہن ایڈا سوہنا چھوہر ای، کی ہو گیا تینوں؟ کیڈا سوہنا؟ او، ہاں، آ جا ثنا، تمیز دے دائرے چ رہو، سمجھ آئی نا؟ زیادہ بکواس نہ کر۔ تے نالے ویسے وی میں تینوں جیہڑی گل دسی ہے، او میں ہن صحیح گل کردی پئی ہاں۔ تے دوسرا، ڈورے شورے نہ اوہندے تے پاویں پئی، ایہہ نہ ہووے بھئی تیرا ابو مڑ علاج کر چھڈے۔ ایہہ ساڈے بھیناں دا مذاق ہے مڑ۔ ثنا، توں بہوں قسمت والی ہے۔ تے بہت چنگی ہے، مطلب کہ تیرا ستارہ بڑا لکی ہے۔ او باجی جی، مطلب جیویں توں ساڈے گھر وچ قدم رکھیا ہے، انجے ہی بہوں چنگا تے پڑھیا لکھیا سوہنا سنکھا منشی وی ساڈے گھر آ گیا۔ اچھا۔ ہاں۔ سارے ملازم آپاں نوں صحیح ملدے پئے ہن۔ ہاں، ایہہ وی اچھی ہے، شریف چھوہر ہے۔ ہاں، نہیں، نہیں، واقعی بہت اچھی۔ کم شم کر لئی؟ ہاں جی، کمرے دی صفائی ہو گئی ہے تے برتن رکھے ہن باہر، میں آکھیا جا کے دھو آنی آں۔ چلو، جا برتن دھو لا تے مڑ جیہڑا ہے نا، چاہ وی بنا دیویں دو کپ۔ لگ کے جاویں، میرے متھے لگ کے جاویں، میں تینوں عید دینی۔ ٹھیک ہے باجی، مہربانی۔ ہاں، لازمی۔ ٹھیک۔ تاکہ او کھلو گئی آ کے میں گل تاں پر اڈک گئی ہاں۔ توں میری وڈی بہن ہے، میں تیری نکی بہن ہاں، تینوں اک گل دساں؟ ہاں۔ چھوہر مینوں ایڈا پسند آیا ای تے میرے لو بڑی عجیب جیہی نظراں نال ویہندا پیا۔ کی ہے؟ میں تیرے توں وڈی ہاں، اگر توں اینج دی کوئی وی حرکت کیتی نا، میں تینوں مار چھڈساں۔ اگے تے ابو دی عزت، ابو دی عزت، ہن چھوہر بڑا سوہنا ای۔ نہیں، جیہڑیاں بہناں ہوندیاں نا، کتی آ، بہناں تے بہناں ہوندیاں نو۔ بہناں تے بہناں ہوندیاں، لیکن وڈی بہن دا حق ہوندا چھوٹی نوں سمجھاونا۔ وڈی بہن دا حق ہوندا اے سمجھاونا، پر مینا تے مینوں سمجھا نا، میں تے نا، او جیویں، او کیویں آہندے نا، پیار انھا ہوندا اے، پر ویکھن والے انھے کوئی نہیں ہوندے۔ تے میرا دل اے، تے جیہڑا دل ہوندا اے نا، ایہہ اروڑی تے وی آ جاندا اے، لیکن او اروڑی نہیں، او ایڈا سوہنا سنکھا چھوہر اے، اوہنوں توں وی ویکھیا نا، تے توں وی تلک جانا۔ پر میرا دل آ گیا اس تے، بھالی نہیں میری، اپنے تیکر گل رکھیں تے ویکھیں توں۔ ہالے رک تے جا، پتہ چلے او کنج دا اے، کنج دا نہیں۔ کی ہو گیا تینوں؟ تیرا دماغ ٹھیک اے؟ میرا دماغ ٹھیک اے، میں تینوں دسنا، تیرے کولوں اجازت کوئی نہ لینی۔ چوڑی نہ ہو ڈھیر، وڈی بہن اے۔ چنگی بھلی سمجھدار اے، تینوں ہو کی گیا؟ مینوں تے اس گل دی سمجھ نہیں۔ مینوں پیار ہو گیا، تیری بہن نوں پیار ہو گیا۔ چل جا، کم کر اپنا۔ پہلیاں نظراں وچ ہی۔ دل تاں میرا اسے ٹائم ہی کیتا اے، میں اوہنوں پرپوز کر چھڈاں، لیکن نہیں۔ آ جاندا ابو، میں دسدی آں، پرپوز کر چھڈاں۔ چل جا، اپنا کم کر اندر۔ بھالی نوں ابو نوں نہ دسیں۔ جا، جا، کم کر۔ مینٹل جیہی، مینوں تاں لگدا پیا جیویں پہلے اس اوہنوں پرپوز کرنا۔ توبہ، توبہ۔ پتہ نہیں کی ٹینشن which پا چھڈیا سو، ایڈا کو سوہنا، ایڈا کو سوہنا۔ ذرا میں ہی ویکھدی آں کیڈا کو سوہنا او، کیہڑا حسن دا یوسف ساڈے گھرے آ گیا، پتہ نہیں۔ ویکھنا تے پوسی، میں وی ویکھدی آں چل کے۔ اج پتہ نہیں سوہنی لیٹ ہو گئی اے۔ کس نوں، مینوں؟ ہاں، آ گئی اے؟ ہاں، آ گئی ہاں۔ واہ بھائی واہ۔ سنا، کیہو جیہا دن رہیا؟ ٹھیک رہیا، بس کم کیتا تے آ گئی ہاں۔ میں اج بہوں خوش ہاں۔ کیوں، کی ہو گیا؟ جیہڑی گل کردی ایں نا، اس گل تے ٹر پیا میں۔ میں گیا انہاں دے ول۔ ہاں۔ گل سن، چاچا جیون ٹکریا مینوں۔ اچھا۔ تے اس مینوں نوکری تے وی رکھ لیا۔ اس آکھیا جیہڑے کھاتے شاتے ہن نا تے لین دین، او تیرے ذمے ہو گیا۔ اچھا، نوکری وی لبھ گئی؟ لبھ گئی اے، خوش ہو ہن، ہاں، راضی ہو۔ اس توں وڈی خوشی دساں؟ ہاں۔ کیہڑی اے؟ کیہڑی؟ اس توں وڈی خوشخبری ایہہ اے کہ او سگویں جیندا ناں لیندی پئی آ، اوندا تے میرا آواں ساواں ہو گیا اے انج۔ ہیں، نادیہ؟ ہاں۔ اچھا، اچھا۔ حقیقت گل اے نا، مہینہ پہلے نا مینوں دسیا ہوئی اے، سال پہلے، تے میں کدوں دا انہاں دا گاما بن کے رہواں ہاں۔ جیڈی سوہنی اے، میں آہنا تنخواہ نہ ہی دیوے تے میں تاں مفتی اتے ودا رہواں۔ او ہیلو، کی خیر اے؟ کیہدے دھیان اے؟ تے کی اے؟ کی پاگل تے نہ ہو گیا؟ کیوں؟ تیری میری گل ہوئی ہوئی اے، انہاں دی چیزاں تے پیسے تے نظر رکھنی اے، اس تے نہیں نظر رکھنی، سمجھ آئی اے نا؟ اوہو، اوہی تے دسدا پیاں بئی میں اونوں چون سوہنیاں سوہنیاں گلاں اوندے نال کیتیاں تے ذمہ داری دیاں تے اگے پچھے۔ تے کوئی نہیں جھکی، ذری وی نہیں جھکی۔ اس آکھیا تے بڑی خوشی والی گل اے۔ میں آکھیا جی میری واسطے تے اس توں خوشی والی گل اے وڈی۔ او اپنی، میں اندر ودی ہم تے اونوں اپنی بہن نوں دسدی پئی آ تیرے بارے گل۔ ہاں، تیرے بارے گلاں کردی پئی آندی آ، مینوں اس نال پیار ہو گیا اے تے ساڈا منشی اے تے بڑا سوہنا اے تے سن لیا اج میں۔ سچی؟ ہاں جی۔ مبارک ہووی مڑ تاں۔ مڑ میں، ٹھیک اے، میں جانا۔ میں مڑ آساں گیا، میں ادھر ہی جاؤں گا۔ آویں شیر۔ اینوں تاں کوئی ڈھیر ہی خوشی چڑھ گئی اے، پیسے دی خوشی ہونی اے، سوئی اوندی خوشی۔